میدان خیبر پتہ ہے نا یہودی عورت نے دستی دے گوشت زہر ملا دیتا. انہیں صحابہ کو پوچھا حضور کیڑا گوشت پسند فرمانا؟ انہوں نے کہا دستی دا گوشت حضور پسند فرمانا. انہیں وہ بہت ظالمانہ زہر پا چھڑے. جدوں حضور تشریف فرما ہوئے کھان واسطے تے حضرت بشر بن معرور وہ گوشت کا ٹکڑا چایا منہ پایا تے حضور نے ہاتھ لایا تو گوشت بول پیا. ادھر تو بول پیا. بشر بن معرور منہ میں ہاتھ جدوں پایا تے وہ فوراً نگل گئے. اتنا زہریلا سی کہ آپ تڑپن لگ پیا حضور دے سامنے. حضور نے فرمایا تو ہمیں سمجھ نہیں سی لگی جدوں تسی زبان تے رکھیا بھئی دے وچ زہر ہے. عرض کی حضور پتہ سونا مسلمان اساں کی ادب کیتا. فرمایا پھر باہر کیوں نہیں کڈیا؟ عرض کی حضور میں اس گل نو گوارا نہیں کیتا کہ میں تواڈے سامنے انج ابتاں تے آپ دی طبیعت تے گراں گزر جائے. اپنی جان دے دیتی حضور دے سامنے انج نہیں کیتا کہ حضور دی طبیعت تے بے ادبی نہ ہو جائے. تے نہ قرآن نے رب نے ایتاں نازل کیتیاں نہ حضور ناراض ہوئے. اے کیڑا ادب ہویا تو جان دے چھڈی میرے سامنے انج کرن نال کی ہونا سی؟ قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے. قدر نبی دا جانن والے